رضوان حیدر صاحب ساڈے نال موجود نیں۔ جی بسم اللہ، جی آیاں نوں رضوان صاحب۔ جناب بسم اللہ، بڑی مہربانی جناب۔ کی حال اے، ٹھیک او؟ شکر اللہ دا جناب، بہت شکریہ۔ تے مینوں ایہہ دسو کہ اکھاں دا اج ساڈا موضوع اے اور تسی تشریف لیائے او ساڈی راجدھانی توں، تے تہانوں کی پیارا لگدا اے؟ موضوع دے حساب نال تے جس طرح تسی موضوع دا انتخاب کیتا اکھاں، جی۔ ایہدے تے کوئی شک نہیں۔ ہاں ہاں۔ کہ ویسے تے اللہ دی ذات نے انسان دے جسم دا ہر عضو جیہڑا اے، ہاں ہاں۔ اوہ اک توں اک اچھا بنایا اے۔ ہاں ہاں۔ پر اکھ اک اللہ دی ایسی نعمت اے، ہاں۔ جیہڑی کہ اگر بندہ اس دی تعریف کرے، ہاں ہاں۔ یا اللہ دا شکر ادا کرے، ہاں ہاں۔ تے میں سمجھنا کہ بندہ کر نہیں سکدا۔ لیکن میں ایہہ پچھیا، ایہہ تے جناب اس قدرت دی ہر شے جیہڑی بنی اے نا، اوہدی تعریف اسی نہیں کر سکدے، اوہدا شکریہ ادا نہیں کر سکدے۔ اینیاں نعمتاں جیہڑیاں نیں۔ بالکل۔ جناب ہوراں نوں ایڈی سوہنی نعمت دتی رب نے، مطلب سارا ہی تہاڈا چہرہ مہرا بہت سوہنا، پر اکھاں بہت سوہنیاں نیں۔ تے مینوں ایہہ دسو، تہاڈیاں اکھاں نوں کی سوہنا لگدا اے؟ بس جناب، میریاں اکھاں نوں وی ہر اوہ چیز سوہنی لگدی اے کہ جیہڑی انہاں اکھاں دی تعریف کردی نظر آوے۔ ہاں۔ اچھا۔ یا کہ اوہ چیز جیہڑی کہ، ہاں۔ یا ہر اوہ زبان، ہاں ہاں۔ جیہڑی کہ سوہنے رب دی تعریف کرے۔ ہاں ہاں۔ تے میریاں اکھاں نوں ہمیشہ اوہ اچھی توں اچھی نظر آندی اے۔ مطلب کوئی ناں لوو نا۔ اگر میں ناں لاں تے، ہاں۔ اس طرح تے بڑے بڑے چنگے لوک، بڑے بڑے چنگے بیلی، ہاں۔ بڑی بڑی عظیم ہستیاں نیں۔ اچھا، تہانوں ویکھ کے اچھا لگدا اے یا سن کے اچھا لگدا اے؟ مینوں ایہہ دسو۔ اگر میرے حساب نال دیکھیا جائے تے فوری طور تے مینوں ساریاں لوکاں دی طرح ویکھ کے ہی اچھا لگدا اے۔ لیکن اگوں کجھ لوک ایسے وی ہن، ہاں۔ جنہاں نال مل کے، گل کر کے، انہاں نوں سن کے، ہاں ہاں۔ فیر ایہہ جی کردا اے کہ بندہ انہاں نوں مزید دیکھے۔ بس فیر اسے طرح دیکھدیاں، سندیاں، بولدیاں، بہت سارے لوک ایسے وی نیں، ہاں۔ جنہاں نال کوئی رشتہ داری نہیں، جنہاں نال کوئی تعلق نہیں۔ اچھا چلو، نظارہ تہانوں کیہڑا اچھا لگدا اے، ایہہ دسو۔ نظارہ، ہر اوہ نظارہ جیہڑا قدرت نے اس دنیا چ چھوڑیا اے۔ اسی سمجھنے ساں کہ فلاسفی اسی ایتھے بھورنے آں بہہ کے، یا اسی لوکاں نوں جیہڑا اے نا اوہ گول مول جواب دینے آں، لیکن اس شہر دا تہاڈے تے کافی اثر مینوں نظر آ رہیا اے کہ تسی جو وی گل کر رہے او نا، ساریاں نوں راضی رکھنا اے۔ تے ایتھے تے کلاسک ٹائم وچ تے اسی اوہ گلاں کرنے آں جیہڑیاں کدی کدی کناں چوں دھوں وی نکل جاندا اے۔ ریڈیو صرف ایتھے۔ بس جناب، تسی سمجھ لو وی ساڈے شہر دی خوبی اے، تسی دیکھ لو کہ اوتھے بہہ کے اسی سب نوں ہی راضی رکھنے آں۔ اچھا، میں وی اوتھے رہیا واں، ایہدے چ کوئی شک نہیں، لیکن میرے تے اینا کوئی اوہدا اوہ نہیں رنگ چڑھیا۔ پر چلو، اسی ہور پاسے جانے آں۔ کوئی جاریاں نیں، کالج لائف وچ تہاڈا کی سی؟ تسی کوئی شاعری کردے سی، کی کردے سی تسی؟ یا کہ تہاڈے شوق کی سن؟ کالج لائف چ میں جیہڑا اک میرا بڑا اچھا شوق سی، اوہ ایہہ سی کہ میں اک اچھا پلیئر سی۔ اچھا۔ تے دوجا تھوڑا سچی پچھو تے اکھاں نے اللہ نے بڑیاں سوہنیاں دتیاں نیں۔ لیکن انہاں اکھاں دے ذریعے کدے شاعری کرنا، ایہہ اوہ، انہاں کماں چ پین دی کوشش نہیں کیتی۔ ایہہ جیہڑے اکھاں واسطے بڑے چنگے کم نیں، کیوں نہیں کیتے تسی؟ بس ایہی سمجھ لو، کوئی اس پاسے ذہن نہیں بنیا۔ اچھا۔ تے کجھ اوہ کہندے نیں کہ کجھ راہواں وی اوکھیاں سن، کجھ سانوں وی بنن دا شوق سی۔ فلماں ویکھدے او؟ بس کجھ زیادہ نہیں، خاص طور تے جدوں دے ہن پریکٹیکل زندگی چ آئے آں۔ پریکٹیکل ہو کے تے میرے خیال اے کہ زیادہ دل کردا اے کہ بندہ کوئی تھوڑا ٹائم ہووے، انجوائے کرے۔ ہیروئن کیہڑی اچھی لگدی تہانوں؟ جدوں چلو ویکھدے سو، قبل از مسیح دی گل لا لوو۔ ہیروئن سر جیہڑی وی آ جائے، جیہڑی وی کوئی چنگی گل کردی ہووے۔ چل، مطلب آ جاوے ہن جیہڑی آ جاوے کہ تہاڈے کول آنا سی اوہناں نے؟ نہ، جیہڑی وی مطلب ٹی وی تے آ جائے، جس دی کوئی گل چلدی ہووے، جیہڑی سامنے بیٹھی ہووے۔ خاص چوائس کوئی نہیں اے تہاڈے کول؟ نہ، میں اوہی عرض کیتی نا سر کہ تسی درویشی من لئی اے؟ بس کوئی ایہی سمجھ لو، کوئی میں پہلے ہی عرض کرن لگا سی، اوہ کہندے نیں۔ تے رانجھا وی ہیر پچھے درویش ہویا سی، تسی کیہدے پچھے ہوئے او؟ چلو ایہی دس دیو، کسے پاسے تے ہو نا۔ ہاں جی؟ ایہہ جیہڑی میری درویشی آ، ایہہ سمجھ لو کہ اک اپنے حالات، واقعات، اس زندگی نوں سدھا پدھرا کردیاں، اسے نوں جمع تفریق کردیاں، اک عام انسان دی طرح اسے چ ای گزر رہی اے۔ ٹھیک اے۔ اچھا، کدی تہانوں اکھاں لا کے کتے اکھاں لگیاں تہاڈیاں؟ ہاں جی، اگر سٹوڈنٹ دور وچ پچھو، ہاں۔ تے تسی ایہہ پچھو کدوں نہیں لگیاں۔ چلو، کوئی اک ای دس دیو، تسی تے اس پاسے آ ای نہیں رہے۔ بس اوہی سکول دور چ فیر چھوٹیاں موٹیاں لگدیاں لگدیاں، ہائے۔ فیر کالج دور چ لگ گئیاں۔ اچھا، فیر؟ فیر لگدیاں لگدیاں پتہ ای تاں لگا کہ جدوں ایہہ پتہ چلیا کہ اکھاں جس پاسے لگیاں نیں، ادھر تے لان دی لوڑ ای نہیں۔ اچھا۔ ایہہ تے پریکٹیکل زندگی چ آ جاؤ، ہاں ہاں۔ ایتھے تے ہور بڑے مسئلے نیں۔ اور بھی غم ہیں زمانے میں محبت کے سوا۔ بالکل۔ انج ای اے نا؟ ایہی گل۔ تہانوں اک گاؤن سنانے آں جی۔ رضوان حیدر صاحب ساڈے نال موجود، تسی ایہناں دیاں گلاں سنیاں اور ایہناں دا اثر بالکل نہیں لینا تسی۔ کیونکہ جیہڑی ایہہ بار بار کہہ رہے نیں نا پریکٹیکل لائف، ایہہ میرے خیال اے کہ لوک جیہڑے واقعی ہے نیں، آن ایئر تے بالکل انج نیں، لیکن آف ایئر اوہناں دا دل ہور کجھ کردا اے۔ اک اسی رضوان حیدر دے ناویں اک سوہنا جیہا گاؤن لانے آں تے فیر گل اسی اکھاں تے دوبارہ آواں گے، شروع ہوواں گے۔ تے رضوان صاحب، بہت شکریہ، بہت مہربانی، تشریف لیائے تسی۔ بہت مہربانی جناب، سنن دیکھن آلیاں نوں میری طرفوں بہت بہت سلام۔ اور اللہ سب نوں اپنی حفظ و امان چ رکھے۔ بہت مہربانی جی، سلامت رہو، آباد رہو جی۔ لو جی، اک سوہنا جیہا گاؤن رضوان حیدر صاحب دے ناویں۔